وہ وجود جنہاں نو مرن تو بعد قیامت تک قبر دی مٹی نہیں کھائے گا، جنہاں دے وجود جویں دفن کرنے نے نا وہ قیامت تک اوویں قبر چ رہنے۔ انہاں دے وچ پہلا نمبر انبیاء ہے کہ انبیاء دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی، شہداء دے وجود نو قبر دی مٹی نہیں کھاندی، صحابہ دے وجود نو قبر دی مٹی نہیں کھائے گی۔ صحابہ جتھے جتھے دفن نے کتوں کوئی اگر کوئی میت نکلی ہے قبر چوویں نکلی ہے جویں دفن کیتا ہے۔ چوتھے نمبر تے اولیاء الرحمن جڑے اللہ دے خاص بندے نے انہاں نو قبر دی مٹی نہیں کھائے گی۔ پنجویں نمبر تے جڑا قرآن دا قاری تے حافظ ہے نا، یہ دنیا تو جدو فوت ہوتا ہے تے اللہ دے نے وَأَوْحَا إِلَى الْأَرْضِ لَا تَأْكُلِي لَحْمَهُ، اے زمین تیرے اندر میرے قرآن دا قاری تے حافظ آ رہے ہیں، یہ دا گوشت نہ کھائی۔ تے زمین زبان حال چو بول کے آندھی اللہ میں کیویں کھا سکنی ہے، دے سینے ہی تے تیرا قرآن ہے۔ ہن جدے سینے چ قرآن ہوئے انہوں قبر دی مٹی نہیں کھاندی، انہوں جہنم دی اگ کیویں کھائے گی؟ سوچن دی بات ہے نا کہ جدے سینے چ قرآن ہے انہوں قبر دی مٹی نہیں کھا رہی تو انہوں قبر دی انہوں جہنم دی اگ کیویں کھائے گی؟ لہٰذا قرآن دا پڑھنا، قرآن دا پڑھانا یہ بڑا اچھا اور سچا عمل ہے۔ نبی پاک نے فرمایا خیرکم من تعلم القرآن وعلم،